خالصتاً اللہ دی رضا واسطے، سونے نبی پاک دی بارگاہ درود و سلام واسطے، اور خصوصاً بھائی محمد عاشق صاحب دے ختم کل شریف واسطے تو ست میں حاضر ہاں۔ دعا ہے رب کعبہ حاضری قبول و منظور فرمائے، اور اللہ تعالیٰ ساڑھے بھائی عاشق صاحب نو جنت اعلیٰ مکان نصیب فرمائے۔ میں تمہارے سامنے قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دی روشن لاریب کتاب تے وچوں آیت کریمہ تلاوت کی تھی۔ کیڑی سونی کتاب جنوں ویکھنا بھی ثواب، جنوں ہاتھ لاونا بھی ثواب، جنوں چمنا بھی ثواب، بولنا نصیبہ آلے ہوندہ، کئی سوچ کے ٹر ویندین، بازی بولن والے لے ویندین۔ ایمان نال دسو خدا دے گھر بیٹھے ہو، کیڑی سونی کتاب، ویکھنا بھی ثواب، چمنا بھی ثواب، ہاتھ لاونا بھی ثواب، دسو خدا دے گھر بیٹھے ہو پڑھنا کتنا ثواب ہو۔ تھوڑی اونچی کہہ دو سبحان اللہ۔ وقت دا دامن تانگے میرے وقت کیسو میرے حضور دے غلامو، قرآن کریم او عظمت والی شان والی کتاب ہے، گفٹ دینا چاہنا ماں جلہ بندہ چاہتا نا میں رب نال ملاقات کراں، میرے نبی دا فرمان ہے نماز فجر پڑھے، نماز فجر پڑھے۔ جلہ بندہ چاہتا میں رب نال ملاقات کراں نماز فجر پڑھے، تو جلہ چاہتا رب میرے نال ملاقات کرے نماز فجر تو بعد قرآن دی تلاوت کرے۔ قرآن پڑھے آج جنہ وفا کیتی، میرے دے کسو قرآن اتنی وفا کیتی، آج ویکھ لو 981 سال ہو گیا، داتا علی حجویری دنیا تو گئن، اپنی اولاد ہی کوئی نہیں، راتی 12 بجے لاہور دیئے سڑکاں ویران ہو دیا، داتا دی قبر ادھی راتی بھی قرآن نال آباد۔ جنہ عشق نمازہ پڑھیاں او کدی نہیں مردے، کامل ولیاں دے دارتے آج بھی ڈیوے بلدے۔ قرآن نال پیار کر، دنیا تے وفا بھی ہے، قبر کی وفا بھی ہے، تے حشر کی وفا بھی ہے۔ آج ویکھ لو قرآن چھوڑ دیتا کنیاں پریشانیاں مصیبتاں۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی ماں لے گئی، استاد جی میرے بچے قرآن پڑھاؤ، استاد نے کول بٹھایا، سمجھو بات نو، کول بٹھایا بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم، بڑے پیار نال پڑھیا بسم اللہ، بیٹا یہ پڑھو الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ اگر ذہن حاضر ہوئے تو خواجہ قطب الدین بختیار کاکی پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، بیٹا آگے پڑھو الف لام میم، خاموش۔ فرما بیٹا پڑھو، نہیں پڑھیا۔ فرما بیٹا پڑھ دے کیوں نہیں پڑھیا۔ استاد نے طریقہ کام، استاد سختی چاہے نا، فرما بیٹا پڑھدا کیوں، تینوں ماں چھوڑی پڑھن واسطے، پڑھدا کیوں نہیں۔ اور کیتی استاد جی پڑھاں گا، ضرور پڑھاں گا، ضرور پڑھاں گا۔ اے او بندہ گل سنے جڑا قرآن پڑھے ہوئی تے بچے بھی قرآن پڑھ دے، استاد جی ضرور پڑھاں گا، پر میں 15 پارے تو نہیں پڑھاں گا، میں پڑھاں گا تے 15 پارے تو پڑھاں گا۔ فرما بیٹا باقی 14 پارے حضور جدو میری ماں میں دودھ پلاؤں دی آئی، دودھ پلاؤں تو پہلے میری ماں وضو کر دی آئی، وضو کر کے بسم اللہ پڑھ کے دودھ پا دی آئی، نال قرآن دی تلاوت کر دی آئی، 14 پارے ماں دی جھولی حفظ کر کے آیا۔ وہ مائیں جن کی گود میں اسلام پلتا تھا اور انسان نور کے سانچے میں ڈلتا تھا، اور میرے نبی کا فرمان ہے کہ جس نے اپنی اولاد نو قرآن پاک دا حافظ بنایا، میرے وقت تک کوئی یار تھوڑا گیا ہو، بڑی مہربانی، کیونکہ اور بھی حضرات آ رہے تھوڑا گیا ہو سارے، بڑی مہربانی کے سو اللہ سلامت رکھے۔ جی گل سن دے پہ تھوڑے گیا ہو جی، بڑی مہربانی ہو سی، آباد رہو۔ محبت والی بات تو جو سو تشریف میاں صاحب تشریف رہ کے آئے، محبت ہی توجہ رکھے سو رستہ دے سو میاں صاحب، میرے حضور دے غلام ہو جانا میاں صاحب، طبیعت ٹھیک ہے، مہربانی نوازش، آباد رہو۔ میرے جملے تے غور کرنا، میاں صاحب بھی آ گئے نے، محبت نیکاں دی اولاد ہے، آپ دے والد صاحب بھی حافظ قرآن، حضور میاں غلام مرشد صاحب، میاں صفدر صاحب بھی حافظ، بات چھڑ سی، آپ بھی میاں نور محمد صاحب بھی حافظ قرآن، خاندان بھی حافظ قرآن۔ بات از کر سامنے نبی کریم فرمایا جس نے اپنے بچیاں نو قرآن پاک دا حافظ بنایا۔ اور گل بڑی مزے والی آ گئی ہے کہ قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ حافظ قرآن دے والدین نو
سونے دا تاج پوائے گا اور اس تاج دی روشنی سورج نال زیادہ ہوئے گی. باقی پوچھیں گے یا اللہ نبی، فرما نہیں. یا اللہ رسول، فرما او بھی نہیں. یا اللہ ولی غوث ابدال کتب، فرمایا او بھی نہیں. اے حافظ قرآن دے والدین جنہاں اپنے بچے نو قرآن دا حافظ بنایا. میرے محبت رکھنے والے بیٹھے ہو بھائی، عاشق سونے دے بھی سر تے سونے دے تاج رکھیا جائے گا کہ 2 بیٹے حافظ قرآن. اور میاں صاحب فرما دیں دنیا بھی قرآن پڑھیا تے میں بھی قرآن پڑھیا. اگر تھوڑا جا جاگدا بیٹھا اے یہ قرآن دی برکت جیڑی تیرے میرے نال جانی ہے. اب میاں صاحب بھی قرآن پڑھیا کیتی میں دسو اے قرآن پیر مہر علی شاہ بھی پڑھیا، اے قرآن پیر سیال بھی پڑھیا، اے قرآن تاجدار گھوڑا بھی پڑھیا، اے قرآن خواجہ معین الدین بھی پڑھیا، اے قرآن ہند الولی بھی پڑھیا، اے قرآن مولا علی بھی پڑھیا، اے قرآن میاں محمد بخشی پڑھیا تے پگڑی لا کے منہ مدینے وال کیتا اور کیتی یا رسول اللہ دنیا قرآن پڑھ دیئے تے میں بھی قرآن پڑھیا کہ شکا بندہ زیرہ زبرہ سب شان تیری بچائیا. اے آمہ لوگ نہ سمجھ لگائی خاصا رنگا پائیا ہے. آج قرآن نال پیا کر بات دور چل جائے گی. میں قرآن کی جو ایت پڑھی اللہ پاک فرمایا والذین جاؤ من بعدہم، سمجھو قرآن او لوگ بھی جڑے اس بات کے مخالف ہیں دائر اسلام تو خارجن. قرآن پیدا والذین جاؤ من بعدہم، او لوگ جڑے بعد چاون گے یقولون رب دی بارگاہ چاکھن گے ربنا اغفر لنا، یا اللہ سن بخش. پتہ لگے تھوڑے اونچی بہر میں سمجھ سکوں قرآن پہ پڑھ دا ربنا اغفر، یا اللہ سن بخش. ابراہیم علیہ السلام بھی دعا دسی میں جنازے تھے، اے بھی دعا رب دا پاک والذین جاؤ من بعدہم، او لوگ جڑے بعد تساں تے میں آئے بیٹھے ہاں تواڈے تے میرے تو بعد جڑے آون گے. قرآن کریم قیامت تک آن والے دی بات پہ کردا جڑے ہی بعد والذین جاؤ من بعدہم، او لوگ جڑے بعد چاون گے یقولون او رب دی بارگاہ چاکھن گے ربنا اغفر لنا، یا اللہ سن بخش والے اخوان الذین سبقونا بالایمان، تے یا اللہ ساڈے انہاں بھراواں بخش جڑے ایمان نال دنیا تو چلے گئے. شرط ایمان رکھی میرے وقت کہ سو ایمان شرط رکھی. ایمان کیڑی چیز دا نام ہے؟ توجہ ہے کسی نال گل کر دے پہ ہو نا تسی یادو با گل ایمان قرآن نال کریں، گل اپنے ایمان نال دسیں. یعنی تمہیں پتہ ہے آخری درجہ ایمانیت دا، اور وہ ایمان کیڑی چیز ہے؟ آؤ میرے وقت کو نماز کو پوچھو تیری جان کی ہے، وہ کہے گی میری جان ایمان ہے. روزے کو پوچھو میری جان کی ہے، وہ کہے گی میری جان ایمان ہے. زکوٰۃ کو پوچھو تیری جان کی ہے، وہ کہے گی میری جان ایمان ہے. حج جس بھی نیک عمل کو پوچھو گے تیری جان کی ہے، جواب بھی کوئی ملے گا میری جان ایمان ہے. آؤ ایمان کیڑی چیز ہے میرے مطلب کو ایمان کیڑی چیز دا نا ہے؟ ایمان نا ہے غلامی مصطفیٰ دا. ایمان نا ہے غلامی مصطفیٰ دا. اور غلامی مصطفیٰ جڑا گیا میرے وقت کو اگر جانتے بیٹھے ہو عاشق نے حد کر دیتی ہے. او کہندا کس کاری اے زود عبادت جے دل حضور نہ ہوے، تن دی میل گوائی کس کم جے من جو دور نہ ہوے. کیوں منصور دی بولی بولے جے دل منصور نہ ہوے. آدم کس کم اکھیاں دا چانن جے دل وچ نور نہ ہو. اور بلے شاہ صاحب نے بھی کمال کر دیتا، حقیقت بیان کیتی. آپ فرماندے تسبیح پڑھے مکارا وانگو تے پڑھ تسبیح داڑھی ہو گئی چٹی، نہ تے اندر جاتی ماری
تے نہ قبر ادھاری ڈٹھی تے مال پرایا انج پیا کھاویں جویں تر لگدی ہے مٹھی بلے شاہ دا کھل سن اکھیاں جدا منہ تے آسی مٹی دیکھ لو بھائی عاشق چلا گیا ٹر کے تساں تے میں بھی جانا سدا ایسے کتھے تے کسے نہیں رونا اتھے نہ رانا تے میرے رب دے رسول دا نہ رانا اور انہاں نیک لوکاں دا نہ باقی رانا جنہاں رب بھی بنایا تے رب دا پیارا حبیب بھی بنایا میرے حضور دے غلامو قرآن کریم دی آیت توجہ نہ سن سو یا اللہ تیری بارگاہ مقبول کون ہے فرمایا میری بارگاہ مقبول ہوئے جڑا میں بھی مند ہوئے تے میرے رسول بھی مند ہوئے اساں رب نو منیا پر رب دی نہیں منی کنے بیٹھے ہو جنہاں سویر دی نماز نہیں پڑھی کیڑی زندگی تھی توانو کیڑا تواڈے کول ایکسپٹڈ ہے کہ اتنا عرصہ جیونا حضرت لقمان حکیم جنہاں نے حکمت دی بنیاد رکھی اگر تھوڑا جا ذہن حاضر ہوئے آج باتاں کوئی سمجھاونیاں بہت دفعہ آیا کون تقریریں بڑیاں سنائیاں لیکن معیار اس چیز نو ویکھنا چاہیے کہ ساڈی اصل کیڑی چیز ہے لقمان حکیم دیکھو جدو آپ دا آخری وقت آیا جناب ملک الموت آیا آپ دی روح قبض کرنے واسطے پتہ نہیں شاید گال سمجھ آوے کہ نہیں آپ دی بارگاہ چاکن لگیا لقمان حکیم تواڈا ویلا آ گیا میں تواڈی روح لین واسطے آیا پر ایک گل دسو تساں حکمت دی بنیاد رکھی لکھاں جانا بچائیاں لیکن تساں زندگی چ اپنا مکان نہیں بنایا گل میں آکھیا سمجھن والی ہے زندگی چ مکان نہیں بنایا حضرت لقمان حکیم کہنے لگے ملک الموت کا سوال ٹھیک کیتا میں مکان اس واسطے نہیں بنایا کہ تیرے جے شاہ زور پیچھے لگے ہوئے تیرے جے شاہ زور پیچھے لگے ہوئے تے وقت آمر دا پتہ ہی کوئی نہ ہوئے او مکان بناوے یہ یاد مناوے اساں کیڑا ٹائم گزاریا ہے نبی دی غلاموں سوچو صحیح اگر اس سے میں تے حقیقت بات دسدا پیا جے ساڈے ہو جائے سجن ٹر گیا امتحان کیویں اور میرے نبی دے غلاموں دنیا تے میاں صاحب فرماندے ہیں لاکھ ہزار بہار حسن دی تے اندر خاک سے مانی اے یہی پریت لگا محمد جگ وچ روے کہانی تے میاں صاحب کہندے باپ ورگا غم خار نہ کوئی ایک دے کوئی شک نہیں کہ ماں دا 3 گنا مقام باپ تو زیادہ لیکن ماں روے نا اکھ چوہاں جاندی ممبر مصطفیٰ تے بیٹھا جدو ماں روے نا پتر واسطے اکھ چوہاں جاندی جدو باپ روندا تے جگر چوہاں جاندی حضور دے غلاموں منظر سمجھے سو مقام سمجھے سو میاں صاحب فرما دیں کہ باپ ورگا غم خار نہ کوئی تے میں ساری دنیا پرولی تے جاری دل نو ٹھنڈک دے او بچھڑی ماں دی تیرے ماں دے قدم تھلے وے اگر بات سمجھے سو تا میں نے فرمائشیں بڑیاں کیتی گئی اے بھی بیان کر رہا ہے بھی لیکن مجھے سو تیری جنت تیری ماں دے قدم تھلے وے اور تیرے باپ دی عظمت شان سن جس ماں دے قدم تھلے تیری جنت ہے نا اسے تیری ماں دی جنت تیرے باپ دے قدم تھلے وے اتنا مقام ہے جے ماں دے پیراں تھلے جنت ہے تے اس جنت دروازہ تیرا باپ ہے پارے پتاؤں تو لگے گا آج پوچھنا ہی تے میرے اسامے بیٹے کل پوچھی سمیع اللہ کل پوچھی محمد رمضان کل پوچھی زمانے دی اکھدا بھی پتاؤں تو لگدا مسلمانوں جنوں دے سجن پیارے وچھڑلے تے کول روے مڑے تھوڑا سب لوگاں نال اے لوگ محمد تے جس دا نام وچھوڑا میاں صاحب کہہ دن ہسن کھیڈن نال لے گئے
میں وہ بات سناون لگا، حلالی ماں باپ دی اولاد بیٹھے ہو میرے وقت کوئی یار لیکن بندہ میری گل وہ سنے، میاں صاحب بیٹھے نے وہ بندہ گل سنے جس دے اندر گوشت والا دل ہے۔ اگر کوئی پتھر دل بیٹھا ہو جنا میری گل ہی نہیں، میرے وقت کے حضور دے غلاموں، کوئی جیڑا مسلمان مومن بیٹھا مسجد نبوی اللہ سب نو دکھائے، آمین آکھو یار سونی بات ہے، قبولیت دی گھڑی ذرا اچھی آکھو آمین۔ مسجد نبوی سبحان اللہ، جیڑا میں آکھیا نہ وہ سنے جیڑا حلالی خون رکھدا۔ مسجد نبوی تے عید دا دن ہے تے تواڈے میرے لجپال عید دی نماز پڑھاون پے آندے اور او کیوں جے عید دی نماز اسی میرے وقت کیسو صحابہ دیا نگاہاں دروازے تے لگیاں نے، کدوں رب دا مائی آئے گا، عید بھی ہوئے گی نالے سونے دی عید بھی ہوئے گی۔ میرے نبی کریم تشریف لے کے آئے میرے وقت کیسو حضور جدو مسجد نبی دروازے تے پہنچے اللہ تمہیں لے جائے، کئی باری زیارت کی تھی مسجد نبی دی، جدو میرے نبی مسجد دے دروازے تے پہنچے نا تے سرکار دی نگاہ اٹھی سامنے قبرستان ہے، جس قبرستان دا نا جنت البقیع قبرستان ہے۔ میری پتھراں نال تے گل ہی نہیں، میری مومن نال گل ہے۔ جنت البقیع قبرستان سامنے میرے وقت کے سو میں کیا نہ وہ سنجھے گوشت وال دل پتھر دل نہیں۔ حضور نبی کریم مسجد دروازے تے رک گئے تے سرکار دی نگاہ اٹھی نا تے سامنے ویکھیا ایک قبر ہے تے ایک چھوٹا جہا بچہ نا جفی پا کے پیر ہوئے۔ میرے نبی کریم نے اپنا رخ انور نا مسجد رو پھیر لیا تے حضور قبرستان وال قدم اٹھایا، غلام حاضر یا رسول اللہ نماز عید دا ٹائم ہے، دنیا انتظار پہ کر دی، فرمایا ابو بکر عمر میرے نال چلو۔ حضور مسجد نبوی تو جنت البقیع قبرستان وال جا رہے نے، او مسلمان بیٹھے ہو، رحم دل نبی دے غلام بیٹھے ہو تے رحم دل امتی توجہ نال سنی، جدو میرے نبی کریم جنت البقیع قبرستان وال چلے اس قبر دے کول آئے جتھے بچہ جفی پا کے پیر ہوتا سی، میرے نبی کریم نے آ کے رحمت بھرے ہاتھ رکھیا۔ بچے دے سر تے بائی افتخار میں نبی نے رحمت ہاتھ رکھیا تھا تے بچے دے آمن والے آنسو رک گئے۔ بچہ اٹھ کے کھڑا ہو گیا، ہاتھ بن کے کہنے لگا یا رسول اللہ سرکار میں بیٹا آج عید دا دن ہے، آج رومن والا دن تا نہیں، بیٹا تے قبر جفی پا کے پیر ہونا۔ آقا ہے میرے ابے دی قبر ہے، میری ماں دوسری شادی کر لیتی، یا رسول اللہ کل چاند رات سی، میں امی نو کہ امی کپڑے کوئی نہیں، جتیاں کوئی نہیں، میری ماں کہہ لگی او مدرے ابا بیٹھائی، انہوں وقت کے کہہ تیرا انتظام کرے گا۔ آقا جو تو میں مدرے باپ کو لایا، میں آکھیا بابا جتیاں کوئی نہیں، کپڑا کوئی نہیں، آقا مدرے باپ نے تھپڑ ماریا، کہہ لگا چاہ چلا جاؤ میں تینو لے کے دیوا یا اپنے دے پورے کراؤ۔ آقا میں رات آیا ہوا بابے دی قبر تے لے دے ہوا، میں گلا بابا نکھڑ گا سے آج نکھڑ گا سے جے دل دیا دل وچ رہیا اے کدی کدی دے مل دے سے آج لبیا وٹھو پئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میاں صاحب کہہ دیں پیارے اباج جیون کوئی نہیں، بھاویں سر تے لالت دی پڑھ ہوئے، جھوٹے وکدے وج بازار، بھاویں مگرو دلالت دی ڈنڈ ہوئے، گڈیے کنک تے جم بھکاٹ پوے، جدو خاص نیائیاں دی ونڈ ہوئے، محمد بخشا براوا باج کانڈ ننگی بھاویں مگرو قبیلے دے ترنڈ ہوئے۔ میرے نبی دے غلام ہو جدو بچے اتنی گل کیتی،
میرے نبی کریم دی اکھاں وچ آنسو آ گئے، داڑھی مبارک ہجوے نال تر ہو گئی، پتہ نہیں کون سنے گا کون بولے گا۔ سرکار فرمایا میرے بیٹے رومن کا دن نہیں عجیب دن، بچہ ہاتھ بڑھ گیا دا یا رسول اللہ عید آئی پر میرا باپ لیا کہ آج عید کہڑا میرے کب دی اے ہار شکار آج چنگے نہیں لگ دے جے کسے چیز تے نظر نہ جم دی اے عید والے میں عید مناول تے میں رات گزاری غم دی غلام فریدا جر بعد سجڑا دے او آج عید نہیں ہوں میرے کب میں بڑے بڑے نے ویکھے تھے، میں بڑا عرصہ ہو گیا جمعہ پڑھانے عید ہی پڑھائیاں، پر میں عید والے دن ویکھ لینا جس دا والد ٹرے ہوئے نا او دے چہرے تے خوشی نظر نہیں آتی، جس دے ماں ٹری ہوئے نا او دی اکھاں وچ محبت نظر نہیں آتی۔ یہی تے او دو رشتے نے نا جڑے، اور میرے جملے تے غور سے اگر دنیا تے کوئی مخلص رشتہ، بھائی افتخار صاحب بھی ٹیچر ہے، تسی آپ بھی ماشاءاللہ تجربہ کار لوگ بیٹھے ہو، دنیا تے اگر کوئی مخلص رشتہ تے ماں باپ جیسا رشتہ۔ ہاں یہ حقیقت میں بات ممبر مصطفیٰ تے بیٹھا، بیٹا SHO ہوئے نا ماں باپ دی دعا ہوتی میرا بیٹا SP بڑھ ونجے، اور کوئی دعا نہیں کرے گا، وہ ہو سکتا حاصل جرویں، لیکن ماں باپ ایک ایسی ہستی ہے جڑا جدو بھی ویکسی ماں باپ اولاد دی ترقی واسطے، اولاد دی محبت واسطے، اولاد نو خوش رکھن واسطے ہر نعمت۔ سلیمان علیہ السلام دا دور ہے، توجہ میرے رکھے سو، تے بیٹا شرابی سی، تے باپ آیا تے بیٹا ویکھیا تے بیٹا شراب دے نشے دے حالت وچ، باپ نے بیٹے نو ڈانٹیا، شراب پی کے آیا، جدو بہت زیادہ ڈانٹیا نا، چونکہ باپ بڑا سی بیٹا جوان سی، نشے دے عالم میں چاہ کے نا تے بیٹے نے باپ دے چہرے تے تھپڑ مارے، تے انج زور دا تھپڑ مارے کہ باپ دی آنکھ دا آنا باہر آ گئی۔ میرے نبی دے غلاموں جلے تھوڑی دیر بعد نشہ ٹوٹا نا تے ویکھے تے باپ دی آنکھ دا آنا باہر آیا۔ ابا ایک ہی ہویا، اس آکے دفعہ آج پچھے ہٹ جا لانتی، میرے چہرے تے تھپڑ مارے میری آنکھ کر دیتی ہے، اٹھیا تلوار چاہی تے اپنا ہاتھ ہی قلم کر دیتا، اس ہاتھ نال نہیں رہنا چاہیے جڑا باپ نے چہرے تے اٹھیا۔ تو باپ نے ویکھا کہ دوڑ کے آیا، بیٹا ایک ایک کیتے ہی میں تو زندگی گزار چھوڑی ہے، بیٹا یہ ہاتھ کیوں کٹے ہی اپنا؟ کہنے لگا پاؤ ہاتھ نہیں، ہاتھ نال ہونا چاہیے جڑا باپ نے چہرے تے اٹھے۔ میرے نبی دے غلاموں باپ نے پھر بھی سکون نہیں آیا، کٹے ہوئے ہاتھ بھی چاہ لیا، نکلی آئی آنکھ بھی لے نہیں۔ حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ چاہ کے باپ کہنے لگا اے اللہ دے نبی میرا بیٹا نشے دی حالت سی، میں غصے ہویا وہاں، میں اسے میرے بیٹے نے میرے چہرے تے تھپڑ مارے پر میری آنکھ مار کر دیتی ہے، لیکن میری آنکھ نہ کوئی ارمان نہیں، نشہ ٹوٹا انہیں تلوار لے کے اپنا ہاتھ ہی کر دیتا۔ اے اللہ دے نبی ہو کچھ نہیں مانگنا، عمر بھی دے رہا، مہربانی کرو میرے بیٹے دا ہاتھ سلامت ہو جائے۔ میرے وقت کیسے حضور دے غلاموں حضرت سلیمان علیہ السلام نے جب باپ بیٹے دیے محبت ویکھی نا تے اس میں نے آسمان وقت کی مولا انہا فیصلہ تو کر دے، یہ بیٹے دی محبت نکلی، یہ باپ دی اسٹوان کے محبت ہے۔ اب آپ دے قدر سلیمان انکار باپ دے آنکھ میں آنکھ لگ دے تے بیٹے دی ہاتھ نال ہاتھ لا دے، دعا تو کر دے، باپ بیٹے دی محبت میں دعا اسے مت کر دیا گیا ہے۔ باپ دی آنکھ لگ اور میاں صاحب نے بھی یاد کر دیتی ہے
میاں صاحب فرما دیں بوڑھے رخ دی چھا نہیں لبدی، جنت ورگی تھان نہیں لبدی، دنیا تے سب کچھ لبدا، ایک پیو نہیں لبدا، ایک ماں نہیں لبدی، اولاد نوں تے پتہ نہ تو چھت چلی گئی ہے، ساڑھے جائے کل پچھوئی نے دا یار ٹوریا، ساڑھے نال کتنا پیار آئی، بھائی قاسم بیٹھا، بھائی افتخار بیٹھا، اور سارے اوپر رکھنے والے دوست بیٹھے نے، خدا جاندہ نے میں جو اطلاع ملی نا تے پہلی کال ہی بھائی عاشق دے نمبر تو میرے کو بھائی افتخار نے کی تھی، یقین منو میں سڑیا تے بتو میں نو پتہ جڑی کیفیت ہوئی، میرے نبی کریم جو غلامو اے دنیا تے دو ہی مخلصے نے، میری آخری بات دل دی تخت تے لکھ لے سو، آج میں اس انداز نال تقریر نہیں کر سکیا، اے میں نو پتہ میرے نال کتنی محبت بھائی عاشق رکھدا سی، اے تسی سارے جنازہ بھی تسا ویکھ لیا، حضور بابا خادری سے دستے سن نا کہ عاشقاں دے جنازے بھی ویکھ لے وے، جنازے دستے ہو سن کتنا پیار رکھن والے لوگ تھی تیار ہیں، میرے حضور نبی کریم جو غلامو یاد رکھیا ہے، بیوی نو بھی پیار ہے خامد نال، لیکن پیار ہے لالچ بھی ہے، میری ہر تمنا پوری کرے گا، اولاد بھی ماں باپ نال پیار ہے، اسامے میرے نال بیٹے کھلو کی جنازہ پڑھیا، اس کو جنازہ پڑھیا نہیں گیا، باپ دا اتنا شدید صدمہ سی، میرے نبی دی غلاموں لیکن دی قسمت اچھی سی کہ باپ دے چہرے تے پہنچ گیا، باپ دی میت آ کے ویکھ لئی، کئی لوگ رہ ویندے نے، اے میں نبی دی غلاموں تساں لوگ ایسا لوگ ہیں نا دنیا دے نشے چاہ کے، اے رحیم یار خان تو اگے ڈیرہ غازی خان، ڈیرہ غازی خان 20 کلومیٹر دے فاصلے داجل دا علاقہ، بندہ سعودی عرب رہندا سی تے 22 سال او سعودی عرب رہا، 22 سال تے 4 پتر تے ایک بیٹی، جدوں آونا نا سعودی عرب وچوں بیٹی واسطے سونا نک دا کان دا گلے دا لے کے آونا، بیٹے دی بھی شادی کر دیتی، 10 تولے سونا اس سعودی عرب لے آ کے بیٹی نو پایا، میرے وقت یہ سعودی دی غلاموں محبت تے پیار ویکھو نے کتنا ہوندا، یہ اس ماں باپ تو بات دو چلی جائے، جڑی بات میں سنتا سا حضور غلاموں ماں باپ نال اولاد دا بھی پیار ہے، لیکن ایک لالچ بھی ہے، ماں باپ ساڑی ہر تمنا پوری کرے گا، ممبر مصطفیٰ تے بیٹھا خدا دی قسم ہے، ماں باپ نو کوئی لالچ نہیں ہے اولاد کا، سچا تے سچا رشتہ، تو آدھا میرا رسول کائنات دا نبی نبیوں دا سردار، جدو حضور گیا نا معراج تے جڑے جاگ دے بیٹھو بل سبحان اللہ، حضور معراج تے گئے رب نال ملاقات کر کے حضور واپس آئے نا تے نبی کریم اپنے دروازے داخل ہوئے تے حضور دروازے وچ بہ کے اتنا رونے کہ آپ دی داڑھی مبارک تو بھی ہنجو تھلے پہ ڈال دے سن، حضور دی ازواج کریم آئی یا رسول اللہ آج رومن دا مقام تے نہیں، آج تے اتھے گئے ہو جتھے نہ کو نبی وائیں سگیا نہ رسول وائیں سگیا، تے میرے نبی کریم علیہ السلام فرمایا اے دے وچ کوئی شک نہیں، میں اتھے گیا جتھے نہ کو نبی وائیں سگیا نہ رسول وائیں سگیا، یا رسول اللہ پھر روور دی وجہ آج رب نال ملاقات کر کے آئے ہو، اے جملہ توجہ نال سنی، جے بات چنگی لگی حضور دا غلام بیٹھا آج ضرور ون کے ماں دے قدم چومی، باپ دے ہاتھ چومی، میرے توجہ نال جملہ سنی، سرکار نبی کریم فرمایا دے وچ کوئی شک نہیں، میں اتھے گیا جتھے نہ کوئی نبی وائیں سگیا نہ رسول وائیں سگیا، میں رب دے قرب خاص چ رب نو سر دی اکھاں نال ویکھ کے پیا ہونا وا، آقا پھر روور دی وجہ فرمایا روندا اس واسطے پیا آج کاش میری اماں آمنہ زندہ ہو گیا، کاش میرا ابا عبداللہ زندہ ہو گیا، تے جدو میں گھر بڑھیا تے میری ماں ہو گیا میں آکھاں ابا آمنہ اٹھ ویکھ تیرا پتر محمد اٹھے گئے جتھے نے کوئی نبی وائیں سگیا نہ رسول وائیں سگیا، ماں باپ یاد آ دیں ہر موڑ تے یاد آ دیں، اس تو میرے کو وڈی دلیل کوئی نہیں، آخری بات توجہ نال دل دی تختی لکھے سو، اساں اس لجپال دی امتی ہیں، اگر یہ بات تے سنی نا تے دل دی تختی لکھی، میں وعدہ پہ کرنا تیری انشاءاللہ موت حضور دی غلامی چاہے گی، اللہ پاک فرما جبرائیل جی اسرائیل جی مولا فرما جا تے میرے سونے محمد دی روح لے کے آ، توجہ نال سن سو، موت آونی ہے حق کے اور سچ ہے، میرے حضور دے غلام بیٹھے ہو اپنے ضمیر دستک دے سو دروازے تے، جبرائیل اسرائیل میرے محبوب محمد دی روح لے کے آ، اسرائیل آون گے، اللہ پاک فرما اسرائیل جی مولا، ایک کتاب مولانا عبدالحق محدث دہلوی کا کتاب دا نا تاریخ مدینہ جنوں دیوبندی بھی مندین وہابی مندین اہل حدیث بھی مندین،
اہل سنت جماعت بریلوی بندے نہیں، انہوں نے اپنی کتاب وچ لکھیا جدو اسرائیل حضور دے گھر وال آن لگے نا، اللہ پاک فرمایا اسرائیل کتھے جا رہے ہیں؟ میرے محبوب دے دروازے تے میرے محبوب دروازے دے آداب بھی سن لے، بغیر اجازت اندر نہیں رہنا۔ نہیں مزہ نہیں آیا گل دا ہے یا سمجھ نہیں آئی تانوں ہے؟ اسرائیل آ رہا ملک الموت، فرمایا ملک الموت میرے نبی دروازے تے جاؤنا تے بغیر اجازت دے اندر نہیں رہنا تے بغیر روح لے واپس بھی نہیں آنا۔ اے دل دی تختی لکھنی نے میری گل بھائی آختے کہ روات آن والے ہو۔ جناب اسرائیل آئے، دروازہ رسول تے دستک دیتی، حضرت فاطمہ تشریف لے کے آئی، پوچھیا کون؟ جان جی میں عرابی ہاں۔ کیویں آئے ہو؟ نبی پاک دی ملاقات واسطے آیا۔ فرمایا ابا جی طبیعت ٹھیک نہیں، تو کل آ۔ سمجھ گئے ہو حضور دی عظمت شان، سرکار دی بیٹی کونین دی ملکہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہ لکھنی دل دی تختی تے بات، فرمایا واپس مڑ جا ابا جی طبیعت ٹھیک نہیں، تو کل آویں۔ اسرائیل اپنے مقام تے نہیں، بیت المقدس نہیں، بیت اللہ شریف نہیں، اسے مدینے دی گلیاں وچ نا عرابی جبہ پا کے پیا پھردا، کدی اس گلی کدی اس گلی، جنہوں اپنے نبی نال پیار ہے سبحان اللہ، اس گلی اس گلی۔ دوسرا دن پھر ہویا، اسرائیل پھر دروازے مصطفیٰ تے آئے، دستک دیتی، حضرت فاطمہ پوچھیا کون؟ جان جی میں وہی کل والا عرابی ہاں۔ فرمایا ابا جی طبیعت آج بھی ٹھیک نہیں، تو کل آویں۔ اسرائیل پھر مدینے دی گلیاں پہ پھردا، ہن او نبی دا غلام بولے اسی جنوں حضور نال پیار ہے تو آڈے میرے رسول ساڈے واسطے کے کیتا۔ تیسرے دن پھر دروازے تے جناب اسرائیل آئے، دستک دیتی، حضرت فاطمہ کونین دی ملکہ سلام اللہ علیہ خوش ہو کے سنائے، دروازے تے پوچھیا کون؟ جان جی میں وہی عرابی ہاں جڑا کل بھی آیا تے پرسوں بھی آیا نبی پاک دی ملاقات واسطے۔ بی بی فاطمہ ذرا فرمایا عرابی ابا جی طبیعت آج بھی ٹھیک نہیں، اتنے لفظ آکھے نا اندرو میرے آقا و فرمایا بیٹی فاطمہ ایک کدھر گلہ پئی کر دیئے؟ ابا جی کوئی عرابی ہے، تیسرا دن نے دروازہ دستک دیندہ کہندہ حضور دی ملاقات کرنی، میں کہنے ابا جی طبیعت ٹھیک نہیں۔ فرمایا فاطمہ اے عرابی نہیں ہو۔ ابا جان ایک کون ہے؟ فرمایا بیٹی فاطمہ اے رگلی گل بڑی اوکھی ہے۔ فرمایا فاطمہ اے عرابی نہیں ہوں، اے او آیا کھلوتے ہی جڑا پتروں کو جو ماں باپ کھو کے لے لیں گئی، جڑا ہاں ماں باپ کو جو اولادہ کھو کے لے لیں گئی، دودھ پینے بچے یتیم کر کے لے گئی، گھران دے گھر اجاڑ کے لگ لے گئی۔ بیٹی فاطمہ اے اسرائیل ابا جی اسرائیل کدی اجازت نہیں منگیا۔ فرمایا میری بیٹی فاطمہ بغیر اجازت نہیں آ سکتا، کہ گھر رسول اللہ دا ان تو جاتی نہیں پا سکتا، کہ پردہ فاطمہ تو زہرا دا واپس نہیں ہوئی سکتا، کہ حکم خدا دا۔ میری گال سمجھ گئے ہو؟ سلامت رہو سلامت رہو۔ فرمایا بغیر اجازت نہیں آ سکتا، جے گھر رسول اللہ دا اتو جاتی نہیں پا سکتا، جے پردہ فاطمہ الزہرا دا تے واپس نہیں وائی سکتا، جے حکم خدا دا۔ بیٹی فاطمہ تو کمرے میں چلی جا، لکھنی ہون دل دی تختی بات لکھنی، فاطمہ تو کمرے میں چلی جا، اسرائیل نو اندر آڑ دے۔ تسی بعد ہی سوال بھی کرنا لیکن میں ہون جواب دیتی ونجا۔ کوئی پوچھ سکتا بھائی اسرائیل تو بھی فاطمہ الزہرا دا پردہ؟ ہاں میں جواب دینا ہوں۔ شیخ عبدالحق محدث دہلوی بھی لکھ دینے حضرت فاطمہ اتنی عبادت کی تھی، اللہ پاک فرمایا ہے میرے پیارے محمد آج تیری بیٹی فاطمہ اتنی عبادت کی ہے، میں رب تیری بیٹی فاطمہ تے راضی ہو گیا، آج تیری بیٹی فاطمہ جو منگے گی میں رب عطا کروں گا۔ حضور جلدی نال بی بی فاطمہ دے گھر ہے، فرمایا میری بیٹی فاطمہ آج میرا رب تیرے تے راضی ہو گئی۔ یہ باتاں کدی کدی سنن نوں لبدیاں، فرمایا میری بیٹی فاطمہ آج رب راضی ہو گئی، مانگ کے منگنی؟ بی بی فاطمہ دی ابا جان میں جو منگاں گی، فرمایا فاطمہ رب دا حکم ہے، جو منگے گی میرا رب عطا کرے گا۔ بی بی فاطمہ کہنے ابا جان پھر میں منگنا یہ چاہنی ہاں، تساں مینوں ویکھیا بیٹی سمجھ کے،
علی میں ویکھیا بیوی سمجھ کے، حسن حسین میں ویکھیا ماں سمجھ کے، بابا وچ کائنات دے وچ کسے مینوں نہیں ویکھیا۔ اے ابا جان جے رب دیوڑ تے آیا تے آج فاطمہ بننا چاہتی ہے، جدو میرا آخری وقت آوے میرے سامنے میری روح قبض کرنے واسطے اسرائیل نہ آوے، اللہ میری آپ روح قبض کرے، آواز قدرت آئی ہے محمد اپنی بیٹی نو دس دے کائنات دی روح اسرائیل قبض کرے گا لیکن تیری بیٹی فاطمہ دی روح خود رب کریم قبض کرے گا۔ اے واحد مقام بی بی فاطمہ الزہرا دا پوری کائنات دے وچ واحد مقام ہے بی بی فاطمہ الزہرا دا۔ وقت اجازت نہیں دے رہا، اسرائیل اندر آئے میرے بلتے کسو حضور نبی کریم دی قدم بوسی کی تھی، سرکار میں اسرائیل کیویں آئے ہو؟ جن سونے ہو میری ڈیوٹی ہے، حکم رب دا تواڈی روح لین واسطے آیا۔ ہن اے جملہ سنی تے دعا دیویں انشاءاللہ سید جڑا تانوں یہ چانن کر کے ویندا پیا، اگر تینوں یاد آوے تو اس جملے تے ضرور یاد رکھی۔ حضور نبی کریم اسرائیل تو میری روح قبض کرے گا، آقا غلام نوکراں لیکن رب دا حکم ہے، فرمایا جبرائیل اسرائیل یار یاراں دی روح تے نہیں لیندے۔ اللہ تعالیٰ دی آواز آئی ہے اسرائیل میرے محبوب نو کہے یار بلاون تے یار دیر نہیں لیندے۔ فرمایا اسرائیل میری روح قبض کرے گا، آقا نوکراں لیکن رب دا حکم ہے، فرمایا اچھا تو میری روح قبض کر۔ اے جملہ جڑی میں اتنا تیار کر کے آندا لکھو دل دے، فرمایا اسرائیل میری روح قبض کر، پر میری روح قبض کرن تو پہلے ہی گل دس، تو نیکوکار دی روح کیویں قبض کرے نا تے گنہگار دی روح کیویں قبض کرے نا؟ عرض کیتی آقا میں گنہگار دی روح ایویں قبض کرے نا جویں سکی ڈگری ہوئے نا کانٹے دار جھاڑی کنڈیاں نال بھری ہوئے، اس تے مل مل دا کپڑا پائے ہوئے تے ایک پاسو کھلو کے کپڑا چھک دیو، آقا میں گنہگار دی روح ایویں قبض کرے نا جو کپڑا چھکیا ویندا ایک ایک دھاگے وچ ایک ایک کنڈا چپ ویندا، آقا میں گنہگار دی روح ایویں قبض کرے نا۔ سرکار فرمائے اسرائیل سن لے آج جتنی تکلیف دینی ہے میں بھی دے رہا، میری اتنی تکلیف نہ دینی، میرے کلمہ گو بھی تکلیف نہ دینی، میرے غلام کو تکلیف نہ دینی۔ آج کہتی یا رسول اللہ تو آنے درمان سبق میں رب کریم بھی سکھایا، موسیٰ علیہ السلام بھی سکھایا، آقا تو آڈا امتی جیڑا گنہگار ہوئے گا میں او دی روح میں قبض کروں گا جو میں مکھن وچ وال نکال لیا میرے حضور دی اس غلامی دا صدقہ میرے بھائی عاشق نو اللہ تعالیٰ جنہیں اعلیٰ مکان نصیب کرے۔ اللہ تعالیٰ ساڑھے بیٹے اسامہ دی، بچڑے حافظ سمیع اللہ دی، حافظ بن رمضان صاحب دی اللہ تعالیٰ عمر دراز کرے۔ ویکھ لو بھائی عاشق دے والد صاحب زندہ تے کیڑی زندگی رہ گئی، باپ نو بیٹے دا غم ڈاڈا ہوندا، اللہ تعالیٰ ان صبر دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ تواڈی میری سب دی حاضری قبول فرمائے۔ میں میاں صاحب دی بارگاہ کروں گا کہ وہ انشاءاللہ ختم شریف پڑھسن، آخری چار کول محبت نال سنسو، ہے ہو جائے ساڑھے محبت والے، ہے ہو ساڑھے پیشوا تے ساڑھے رہنما، اللہ سلامت رکھے۔ بہت شکریہ جی، کلام میں دیو جی۔